یہ بھی ایک جہاد ہے سائیں نظم جناب دے پلکاں تے رکھدا پیا میں آکھیا اپنے چودھری نو سائیں سنے ہے نال دی وسطی یہ سرکاری مکتب کھلا ہے بسم اللہ جی بہت شکریہ تھوڑا جیسے ذہن ملاونا ہے بسم اللہ مخمور کلندری صاحب ورگے شاعر دے اتو کوئی چیز سنامنی چلتی ٹرین دے گسر دے والی گل ہے واللہ لیکن چونکہ انہوں نے نظر کر رہا انہوں نے مزاج دے مطابق جی بسم اللہ حرل صاحب توجہ کرنی کی بسم اللہ جی استاد بھی بیٹھن تے ساڑھے علاقے دی سیاسی سماجی شخصیت مار کریم بخش بروانہ صاحب اے شاعر کدی کدی لین تو لائے جاندن تے اس دے حوالے نال میں پہلے اے گل نال کریں دا نا کہ اے ساڑھے کلچر دا حصہ ہے سردار تے رعایا اور اللہ تعالیٰ ساڑھے علاقے انجھے سردار بھی پیدا کیتے ہیں کہ ایک پینڈ چوں ایک بیلی سردار دی بوری لگا لئی دانے آن دی تے گھر تے کھول گیا تو بوری راج ڈھائے گئی تو ایک بندہ امدہ پہ نقاب پوش انہیرے چھ اس کہا بوری تو اندر پلٹائیں جلدی جلدی اس انہوں کوئی نہ پہچانے آتے نہ جنائے اس بوری اندر پلٹائی اس 20 سال گزر گئے کسے کال تو اس پینڈی چو بانڈے چاہنے لگا نا تے سردار سدے آؤ سکے اور آپ بانڈے کیوں چھے نا کی دو کھائی اس سکے جس پینڈے جاندہ پہ اتھے بڑے بڑے چنگے سردار ہیں اس سکے جی ڈائی چنگے سرداروں میں بوری اندر کسے نو پلٹا اے ہے پازیٹیو سوچ اے ساڑھے کلچر دا حصہ ہے لیکن میں ایک نیگیٹیو کریکٹر نو اجاگر کرنا چاہنا کہ اے ساڑھے پورے دھرتی دا علمیہ ہے سندھ دا بھی پنجاب دا بھی بلوچستان دا بھی سرحد دا بھی صحیح پورے پاکستان دا جناب دی نظر کریں دا پہ کلندری صاحب جدی پشتی نوکر کہ میں آکھیا اپنے چودھری نو سائیں سنے ہیں نال دی وسطی یہ سرکاری مکتب کھلا ہے جتھے پڑھ دن بال غریباں دے جتھے مفت کتاباں ڈھیندیاں ہیں کائی فیس پڑھائی دی نہیں لگ دی میں سنے ہیں علم خزانہ ہے اے علم چانون اکھیاں دا 7 پیڑیاں میریاں ہٹیاں ہیں سرکار دی تابے داری وچ ایو مغنا اجر غلامی دا صدیاں دیاں نیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے میں اپنا پتر پڑھاونا بہت شکریہ بہت مہربانی صدیاں دیاں نیاں آکھیاں بسم اللہ جی بہت شکریہ بہت نوازش میں آکھیا اپنے چودھری نو سائیں سنے ہیں نال دی وسطی جی بسم اللہ مار کریم بخش بروانہ صاحب بہت نوازش بہت مہربانی سائیں میں آکھیا اپنے چودھری نو بسم اللہ حضور سائیں سنے ہیں نال دی وسطی وچ سرکاری مکتب کھلا ہے جتھے پڑھ دن بال غریباں دے جتھے مفت کتاباں ڈھیندیاں ہیں کائی فیس پڑھائی دی نہیں لگ دی میں سنے ہیں علم خزانہ ہے اے علم چانون اکھیاں دا 7 پیڑیاں میریاں ہٹیاں ہیں سرکار دی تابے داری وچ ایو مغنا اجر غلامی دا صدیاں دیاں نیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے میں اپنا پتر پڑھاونا ہے اگوں دڑک کے چودھری یاد آئے کچھ سوچ سمجھ کے بولیا کر تیرا پتر سکولے جاسی تاں اینو ویک کے پینڈ دیا لوکانو ریسم سی بال پڑھاون دی یہ رسم پڑھائی دی چل پئی تا میرے بخت دا سورج ڈھل جاسی میرے مال دے پٹھے کائیں کرنے میرے مال دے پٹھے کائیں کرنے میرے کون دا ویسی کتیانو میں نے حکا کون بکھا دے سی میرے بال شکار تو اٹسن تا لڑ کون مرے سی گٹی تے او دے سن کے بول حکارت دے چپ کر کے گھر نو رلک پیوں رے وسطہ سامن اکھیاں دا ساری رات سچیں دیا گزر گئی بہت شکریہ قبلہ بہت مہربانی سائیں بسم اللہ او دے سن کے بول حکارت دے بھائی اختر بہت شکریہ او دے سن کے بول حکارت دے چپ کر کے گھر نو رلک پیوں رے وسطہ سامن اکھیاں دا ساری رات سچیں دیا گزر گئی میرا پتر نازک پھلنا تو نہیں آگ رکھ سکتا ڈپے تھے نہیں گرم حویزہ چاہ سکتا یہ سوچ بسم اللہ نہیں گرم حویزہ چاہ سکتا یہ سوچ سچیں دے آنکھ لگ گئی یہ سوچ سچیں دے آنکھان جی یہ سوچ سچیں دے آنکھ لگ گئی ایک ویکھیا منظر خواب دے وچ میرے پتر دی کانٹے بستا ہے او دے ہاتھ چھارے پھلان دا اتاڑیاں چاہ کے گل میرے او ہار پمامنا چاندہ ہے جی اکبر خواب ادھورا ہا تو گھردہ کندہ کھڑک پیا میں پوچھیا کونے کی آنا ہے اگو بولے منشی چودھری دا تینو چودھری صاحب سدین دے ہن میں آکھیا آکھی چودھری نو میں نو نافرمانی معاف کرے میرے پیری
اج دیاں بیڑیاں ہیں میرے آکے بہاتھ مفلوج تا نہیں میں اج لا ڈیڑھ چٹھو لئیے میں کہیں دی نوکری نہیں کرنی سر دے ساں ہیٹ تگاری دے ہاں دے ساں چیر پہاڑا دا بسم اللہ بہت شکریہ بسم اللہ جی بہت مہربانی بسم اللہ جی مرشد زادہ بہت مہربانی بسم اللہ جی صحیح بسم اللہ میں آج لا ڈیڑھ چٹھو لئی ہے میں کہیں دی نوکری نہیں کرنی سر دے ساں ہیٹ تگاری دے ہاں دے ساں چیر پہاڑاں دا رخ دے ساں موڑ سمندراں دا اور وانجا کھی اپنے چودری نو سکھے اٹکال آپ بکھاون دی یا حکا پیونا چھڑ دے دیانیاں آکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے میں آج لا ڈیڑھ چٹھو لئی ہے میں اپنا پتر پڑھاونا بسم اللہ بہت شکریہ